بسم اللہ۔ لو جی، کھاڈا کرتا وا جیہڑا ہیگا ایہناں دا سوئمنگ پول چھوٹا ہے حامی۔ ہور؟ ایہہ کرتا صاف تے پانی ویکھو اینا کداں نکلیا۔ ہن کھڑیاں آ وی بھرے تے نہائیے۔ بس، بس، بس۔ بس ٹھیک ہے، چل، چل۔ پراں ہتھ نہ مار۔ کونج دے ماڑا جیہا سارا۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن اج کداں گزردا وا۔ تے ولاگ پورا دیکھیو، انشاءاللہ تہانوں ودھیا لگے گا، تہانوں مزہ آئے گا۔ لو جی، پچھے پہلے ویسے ولاگ شروع ہی آ تے ساڈے کم کار چالو آ مگر۔ استاد جی، کی حال آ؟ الحمدللہ جی۔ ودھیا۔ آ گئے او؟ بالکل۔ اچھا، ایتھے جیہڑے بندے نوں ڈیرے تے سددے آں نا اسیں، ہاں جی۔ اوہ سانوں 4-5 دن پہلاں کہانیاں کراؤندا، فیر آؤندا۔ وی اس طرح نا کہ سب دے اپنے اپنے کاروبار آ، جس طرح تہاڈا ڈیرے دا کاروبار آ، تے تسیں وی وچوں وقت کڈھدے آ، اسیں وی اسے طرح وقت کڈھ کے آؤنا ہوندا۔ مطلب پہلاں کہانی سناؤندے 4 دن؟ 4 دن نہیں، بس ایہہ یعنی کہ ہوندا اک دیہاڑی ڈنگ دا اگا پچھا ہوندا۔ تسیں ہن پرسوں کال کیتی آ، ہاں۔ تے اج میں آیا۔ کل نہیں آئے ہیں؟ کل نہیں آ ہویا، کیوں کل فیر تسیں میرے کول دکان تے آن کے کم کروا کے لے گئے تے اج میں تہاڈے ڈیرے تے حاضر ہو گیا۔ چلو مہربانی سر، بہت شکریہ۔ آہ بائی ہیگا ویلڈنگ والا بائی، آپدا پلانٹ نال چکی پھردا نکا جیہا باکس۔ تے ایہہ کچھ نا کم رہندے سی، جیویں آہ مشین دا سی، ایہہ ہب جیہی تھوڑی جیہی خراب ہوئی سی، ہلدی سی، باقی تے رولا کوئی نہیں سی۔ اک ایہہ کم سی تے دوجا کم اپنا سی اوہ جیہڑا کہ دروازہ جیہڑا سی نا واڑے دا، اوہ ٹٹا ہویا سی۔ اودن ایتھے لاڈی بنھ تی تے لاڈی نے مار کے کھچ تے تھلوں نا، اوہنوں کی کہندے آ، گاڈر تھلوں کڈھ تا۔ سناؤ استاد جی، کی حال آ؟ اللہ دی مہربانی۔ سارے ٹھیک او؟ السلام علیکم سارے ولاگ والیاں نوں، ساریاں لئی، ہیں۔ لو جی، آہ لگے ہوئے آ، گاڈر ویلڈ کرتا وا تے ایہہ میں کہنا ایہنوں لا دو سوہنا بڑا کر کے، کیونکہ ایہہ بڑا کم خراب ہویا سی۔ لو جی، لا دیو، لا دیو۔ ہلا دتا سی۔ ہیں؟ گاواں نے۔ ایہہ گاواں نے نہیں سی ہلایا، ایہہ گھوڑی بنھی سی اک واری ایتھے۔ گھوڑی گاں توں ڈر گئی، اوہنے ماری کھچ، ٹھیک ہے، اوہنے کھچ مار کے تے گاڈر تھلوں کھیڑ تا۔ گاڈر آلریڈی پہلاں تھوڑا گلیا سی۔ لوہا مٹی جیہڑی ہے، ایہہ لوہا گال دیندی ہے بھائی۔ لوہے دے اوہدی وجہ گلیا، اک نیواں لایا سی بوہا، زمین نال لگدا، دھکا لگدا۔ ٹٹ گیا سی ایہہ۔ ہاں، اوہنے کھچ مار کے توڑیا سی ایہہ۔ تھلے والا حصہ کہی نال وچوں کڈھیا، ویلڈ کرا کے ہن دوبارہ لاؤن ڈئے آں۔ چلو، اللہ خیر کرے۔ استاد جی، ایہہ لا دیو۔ آہ جیہڑے داتیاں دوتیاں وی کڈھی پھردے ویلڈ کراؤن لئی، اک کرا لئی آ۔ آہو، ایہہ کہندے وی بندہ آیا سکا جاوے نہ، کیوں وقاص؟ اسیں اجے پتہ نہیں موٹر سائیکل we کڈھ لینا ویلڈ کراؤن۔ خدا دا واسطہ، موٹر سائیکل دا تہاڈا کی آ؟ بھٹی ویلڈ کراؤ کسے شے دے نال۔ ہیں بھٹی؟ بھٹی بھاری شے ویلڈ کرا، ترے ہی نہیں۔ بھٹی، کداں فیر ٹھیک اے؟ بھٹی نوں ایہہ وقاص دے موڈھیاں تے بہا کے ویلڈ کرا دینا وی نال نال روے، وقاص جاندا آ۔ جدھر وقاص جاندا، بھٹی مگر مگر ہوندا۔ بھٹی مگر مگر۔ لو جی، آہ ہو چلا وا وقاص ویرے۔ آہ کم نبیڑ کے میرا بھائی نا پٹھے لیاؤ جا کے، ہیں۔ بڑا ٹائم ہو گیا اج تاں۔ جالی لوا لو۔ کہہ کے لوا لینا۔ ہیں؟ ابو وی آؤن ڈیا۔ کہنا مینوں بھائی نوں پچھ لیندے آں۔ ہووو گانہہ یار۔ آہ ساڈا ویلڈنگ والا کہندا مینوں ٹریکٹر سکھا دیو۔ ہیلو، کھالے چ نہ واڑ دیو۔ نا نا، بھٹی نال ہی جاؤگا۔ پہنچو، پہنچو یار، لدو پٹھے۔ بھٹی، توں اک لے گیا نال، یقین من جا۔ آ لو، آ چک لا یار، آ جا۔ جا ہن۔ لو جی، ٹریکٹر لیاندا ٹرک چ تے ہن لدن لگ پیا پٹھے یاسین تے وقاص۔ لد دو، لد دو۔ آہ پٹھے وڈھے پئے اپنے تے آہ رہ گئے آ بس دو کو ڈنگاں دے۔ فیر ایتھے بیجنا برسین آ، جتھے رہندی روڑی اوتھے سٹ کے۔ لد دو، لد دو۔ لو جی، پٹھے لدے گئے تے ہن ماریے گڈی نوں سلف، وجا ہویا، گیئر لائیے تے چلیے۔ چلو بئی، چڑھ جاؤ۔ لو جی، ہن لاؤن لگ پیا بیک۔ اگے تیل پایا ٹریکٹر چ۔ جان دے، جان دے، جان دے، جان دے۔ سدھا کر ارے نوں، ارے نوں۔ کڈھ لا۔ جان دے، آپے کر دین گے۔ ٹھیکیدار صاحب، چک دو۔ یاسین ٹھیکیدار، چک دو۔ ہتھاں نال ہی کر لینا صاف۔ ہن کی چاہندا، دوبارہ لاواں؟ میں تے کہندا ایہہ کڈھ کے آپے لا دیو۔ بھٹی صاحب کدھر اے؟ کدھر اے؟ ہیں؟ بھٹی خوش ہون ڈیا۔ بھٹی اے۔ ٹریکٹر لگن ڈیا۔ ہاں۔ جان دے، جان دے۔ جان دے۔ ٹھیک اے جی بھرجائی۔ بس۔ لاہ کے گھماؤنا ای پینا اے۔ ہن میں بتا صحیح لایا، جتھے ایہناں نے کہیا ٹریلا اوتھے بیک لگا۔ ہاں۔ ڈرائیوری تے شک نہیں کرنی، بھاویں بائی ویلر چلوا لو۔ او کھڑو جا۔ پراں نوں گھماؤ، پراں نوں، چلو۔ جان دو، جان دو، جان دو۔ کیوں نہیں جاندا ریڑھا؟ اوہنے مگر اٹ لائی ہوئی آ۔ یاسین یار، ٹھیکہ توں اودھر وی لے لیا، اک ہور ٹھیکہ لے لے یار۔ دیو۔ یار، ایہدی صفائی کر دے، جنا کو رہندا، سلیباں چک دے۔ بھٹی نوں دے دے گا۔ نہیں، بھٹی رہن دے، بھٹی بہت ٹھیکے اگے اوہدے کول، مستری اوہدے کول، کم مکدا نہیں۔ یاسین، میں کہیا لے لوے ایہدا ٹھیکہ۔ نہیں، ایہہ ٹھیکے توں بغیر کر دینا آپاں۔ بغیر ای؟ ایہدا کی ٹھیکہ لینا یار؟ میں کہیا وڈے کماں دا ٹھیکہ لیندا نا توں۔ ایہہ بہت وڈا کم آ۔ ہاں۔ ایہدے تے وڈی دو شفٹاں لاؤنیاں پینیاں رات دن، اس لئی ایہدا ٹھیکہ بندا ای نہیں گا۔ دیہاڑی تے ای آ؟ دیہاڑی تے ای ہونا ایہہ۔ ٹھیک ہو گیا جی۔ نال اک دیہاڑی دار۔ فیر اج ایہنوں کر دو۔ بھٹی نوں رکھ لینا اک دیہاڑی دار۔ بھٹی لے، بھٹی پہلاں شروع ہو گیا۔ وچوں سریے کھچو گا، باقی اٹاں جیہڑیاں ہیگیاں لیبر دوجی لا کے کرا لینیاں۔ نہیں، اج ویسے یاسین ایہنوں کر دے یار صاف۔ ٹھیک آ۔ ٹھیک ہو گیا۔ ایہہ ملبہ چک کے سارا ادھر اک سائیڈ تے۔ سارے ولاگ والے ویکھن ڈئے بئی جے توں نہ کیتا فیر کی جرمانہ تینوں؟ فیر مینوں جرمانہ ایہہ ہوؤگا کہ میں جو وی جرمانہ ہو جاؤگا۔ نالے اینے کم دا کی جرمانہ ہوندا؟ صبح کی، شام کی، دوپہر کی۔ فیر اج کر دے یار۔ اج ہو جاؤگا ایہہ۔ چلو فیر یاسین نے کہہ تا جی اج آہ کم انشاءاللہ ہو جو، صفائی ایتھوں عین۔ تے کھڈا چک کے چھت تے چڑھا دینا اے۔ صفائی کرن دا کہیا، گند مارن دا نہیں۔ لو جی، ریڑھا لگ گیا تے لگے آ پٹھے کترن، تیل کالا لائی جاندے آ۔ یاسین، گل سن لا۔ ہاں جی۔ اج اٹاں نہ کڈھیاں، ہاں جی، تے گالاں ای آ اج۔ اٹاں نہ کڈھیاں تے وچے رہ جانیاں، کڈھیاں ای نہیں جانیاں۔ ہاں۔ کڈھنیاں پینیاں۔ اج کڈھو ہر حال چ۔ اٹاں والیاں نے وی کہنا یار چنگے بندے اچی اچی بولی دے نالے۔ بئی بندے اسیں کداں دے، سانوں لبھ گئے نا، کوئی اٹاں ای نہیں مکمل ہوئیاں۔ ہاں جی، اج مہربانی کر کے اٹاں ساریاں کڈھ دیو۔ ساریاں اٹاں اپنے آ گئیاں جی باہر، ہن رہ گئیاں تھلے۔ تے ٹویا مار کے تے کڈھی آؤنیاں۔ ٹھیکہ ادھر وی لے لیا آ، کھڈا وی کتے پٹنا۔ ادھر وی ٹھیکہ لے لیا تیرا۔ میں حساب لایا، ٹھیکیدار جے پورا کامیاب آ تے دیہاڑیدار بہت ڈھلا اے، ہیں؟ مزدور بہت ڈھلے آ۔ تے جے ٹھیکہ توں لے لیا، ماری گئے فیر تاں سارے۔ غضب ای ہو جو۔ آ ویکھ کم۔ کی چاہندا ایہہ بھٹی؟ کتھے برج خلیفہ تے چڑھ گیا؟ تھلے آ، تھلے آ۔ آ جا، آ جا، آ جا۔ چل، بھج جا ہن۔ چل بھج جا۔ نہیں، جانا نہیں گا۔ لو جی، ماشاءاللہ، اٹاں آئیاں۔ پہلا ٹرالا الحمدللہ ایہہ آ گیا وا ایمبر واسطے۔ پہلا ٹرالا جیہڑا نا، ہیں؟ آپدی جگہ تے کھڑی جتھے پینا۔ آہو، ایمبر کھڑی آ، اوہ بڑی نیویں جیہی ہو کے کھڑوتی ہوئی آ۔ تے ایہدے واسطے اٹاں آئیاں تے ہن لوہاؤن the tension سی بئی لوہاؤنیاں کتھے آ۔ تے ایس جگہ تے سڑک تے آ جانیاں وا بہتیاں، تے میں کہیا بئی ایتھے لوہا دنے آں۔ چلو ایہہ آ کھلارا تے تھوڑا پینا وا، لیکن چکیا جاؤگا۔ اٹاں چکیاں جانیاں وا، 2 دن ای رہنے صرف۔ بیک پرلے ہتھوں کو لوہا، پرلے ہتھوں کو بیک لوہا، تاں چڑھ دینا بائی نے۔ ہیلو، ہاں بس ٹھیک آ، ٹھیک آ، ٹھیک آ، آؤن دیو۔ اوئے ہوئے ہوئے ہوئے، آہ رولا بہت ہونا وا۔ آؤن دیو تھوڑا ہور ارے نوں۔ کرتا کم۔ چلو کوئی نہیں۔ ایہہ ہن تھوڑا سا، اوئے، نہیں، نہیں، نہیں۔ بس ٹھیک آ، اللہ دی سپرد فیر۔ بسم اللہ دی برکت، یا اللہ تیرا آسرا، تیرا شکر۔ اوہ پودا تے نہیں پرلے ہتھ؟ بسم اللہ۔ لو جی۔ ہاں، ڈن۔ بس ٹھیک آ، ٹھیک آ، بچت ہو گئی آ۔ ہیں؟ آ بالکل صحیح اتریاں، ہے نا؟ ہاں نا، راہ نہیں خراب ہویا، بالکل صحیح اتریاں۔ لو جی، ہاں وی جٹو، شکر۔ ایہہ پت 2000 اٹ آ، ایہہ 2000 اٹ آ صرف اوہدے واسطے، ایمبر واسطے۔ لو جی، پانی ہو گیا کہندے وی گندا، بطخاں والے جیہڑے پول دا۔ تے سیم نے نا بس میں حساب لایا، اوہ ایداں دے پانی چ خوش رہندیاں وا۔ آ گیا فیر۔ آہ لے، جیہدے چ خوش رہندا سی، کڈھ تا سارا۔ ایہہ جاندا کوئی سپیڈ نہ ہووے۔ سپیڈ نہ جانا۔ ایہدا اوہ چک لے جٹو، اوہ بوتل دا ڈھکن چک لے اگوں۔ آہ چک لے سسٹم۔ سسٹم چک لے جیہڑا تسیں لایا۔ چابی وچ ڈگ پئی تیری؟ ہور۔ جٹو نے جان کے بہانے نال چابی وچ سٹ دتی آ تے ہن کہندا وی وچوں نا۔ ہاں۔ لاک دی چابی سی تے سائیکل دا تے میں ایداں سر نہیں تھلے کوئی شے ٹویا پے نا۔ کوئی نہیں، خیر ٹویا پے لیندے۔ ٹائل لیا کے رکھو فیر، اوہ پرے پئی آ۔ نہیں، ایہہ صحیح ہے، رکھ دیو۔ چل ٹھیک ہے۔ لو جی، پانی صاف ستھرا، دوجے تیجے دن بدل دیا کریے، ہے نا سیم؟ ایہدا فائدہ ہن ایہہ ہو گیا وا کہ آپاں دوجے تیجے دن جدوں وی جی کرے گا، پانی کڈھ کے آرام دے نال تے نواں پانی بھر سکدے آں۔ اوہدے وچ آپاں نوں ایہہ نقصان سی کہ آپاں پانی جے کڈھدے وی سی تے اوہ صاف نہیں سی ہوندا۔ تے ایہدے وچ ایہہ آ وی صفائی ہو جایا کروگی۔ کیوں جٹو صاحب؟ ہور کڈھدے وی سی تے بہت اوکھا نکلدا سی۔ اوکھا وی نکلدا سی، فیر پانی صاف ستھرا بھردا وی نہیں سی، دوبارہ مٹی لگ جاندی سی نال، یا دوجے تیجے دن جال آ جاندا سی۔ ڈونگھا تھوڑا سی ایہدے نالوں، چوڑا زیادہ سی۔ ہے نا؟ لیکن ایہہ سوہنا وا، صحیح بنیا وا۔ لیکن بس ہن ایہہ آ وی جداں جداں مٹی ہے نا تھلوں وچوں ایتھوں لا کے سائیڈ توں وچ وڑ جاندیاں وا، اوہ بس جیہڑا کم خراب آ، لیکن فیر وی ٹھیک آ، not bad. آ لے، آ جیب چ پا لا۔ ڈرائیور۔ لو جی، سیم لگ پیا ڈھون ایہنوں۔ ایہنوں لگ پئے آں دھون ہن، تے پانی آ ویکھ کنا نکل گیا، اودھر سارا جہاز بھر گیا وا۔ تے ہن ایہنوں دھو کے آ ویکھ مٹی، 2 دن ہوئے ہجے تے مٹی ویکھ لو، ایہناں دے کم چیک کر لے ایہناں دے۔ تے باہروں منہ چ پا کے لیاؤندیاں، کوئی شے لبھدیاں جدوں مٹی وچوں، ایہدے وچ لیا کے سٹ دیندیاں۔ ویکھ کنی مٹ وچ اکٹھا کرتا وا۔ ایہنوں دھو کے تے فیر ایہنوں دوبارہ صاف ستھرا بھر دے۔ ہن آہ کھڑیاں آ وی بھر دو، ایہناں دے کم چیک کر۔ لبڑیاں ہوئیاں آئیاں، پتہ نہیں کتھوں آئیاں۔ ہٹدیاں ہی نہیں ایہناں کماں توں۔ ایہہ کھرے گندے چ کہندیاں سی نہائیے، صاف ہووے نا ساڈے لئی۔ ایہنوں ہن سارے نوں دھو کے فیر آپاں بھردے آں تے فیر ایہناں نوں دوبارہ توں ایہدے وچ چھڈدے آں آپدے نویں گھر دے وچ۔ بند کر۔ لو جی، کھاڈا کرتا وا جیہڑا ہیگا ایہناں دا سوئمنگ پول چھوٹا ہے حامی۔ ہور۔ ایہہ کرتا صاف تے پانی ویکھو اینا کداں نکلیا۔ ہن کھڑیاں آ وی بھرے تے نہائیے۔ ایہناں نوں اگے دوپہرے اوتھے ہوندیاں سی نا، اوہ اوتھے ہوندیاں سی دوپہرے۔ تے اوتھے سیگا دوپہر نوں دھپ ہوندی، ایتھے چھاں چیک کرو، ایدھر دھپ آ، ایتھے چھاں۔ ہن ایہناں نہاؤنا وا، ایدھر بھری جاندا وا۔ ہن گھنٹہ ڈیڑھ لگو گا، بھر جوگا۔ ایداں کردیاں گندا، چیک کرو۔ مٹی والے پیر تے آ ویکھو، ہن ایہہ کہندا وڑ جائیے اسیں کس طریقے۔ جھٹ کی کھڑویو، بھر لین دو، صاف ستھرا ہوئیو، نہا لیو فیر رج کے۔ تے ہن جا کے یار آپاں ویکھیے جٹو تہاڈے کنا کی نبڑیا کم، یاسین تے وقاص لگے آ۔ تے ہن اوتھے آ کے ویکھدے آں کی بنیا۔ لو جی، ایدھر منڈے نبیڑی کھڑے کم، اٹاں چیک کرو کنیاں کڈھ لیاں وا۔ ڈیڑھ ٹرالا ایدھر وی کڈھی کھڑے ہے۔ یاسین۔ ہاں جی۔ نبیڑے کھڑے کم۔ اینا کو نبیڑی کھڑے آں۔ اینا کی نہیں، واہوا اج تے نبیڑتا۔ واہوا مینوں نہیں لگدا واہوا نبڑیا۔ لے، کندھاں ہے ہی نہیں، اوہ پرلیاں نکیاں نکیاں رہ گئیاں۔ بہتیاں اٹاں کل دیاں کڈھیاں ہوئیاں۔ ہاں۔ تھلے والے آ نیاں پٹنیاں ادھرلی۔ نیاں پٹدے پئے آ، چیک کرو ایدھر۔ آہ نیاں پٹن دیا وا، آہ والی۔ تے آہ وی نی پٹنی ہن ایدھروں۔ تے اوہ فیر ڈگنیاں جدوں مستری آ گیا، اوہنے اک دو دناں تک آ جانا۔ اودوں تک اٹاں صاف کرنیاں یاسین نے، باقی اوہ سامان پیا۔ ہاں وی جٹو، کم کم کرا لا توں وی۔ لوڑ ہی نہیں مینوں۔ کیوں؟ کیتی جاندے۔ آہ بھٹی کرائی جاندا، ایہنوں کاہدی لوڑ؟ ہاں بھٹی۔ ہاں۔ کم کراؤنا؟ اچھا، چاچو کی پچھدا ای؟ کم کراؤنا؟ لے۔ بھٹی دا تماشا ویکھی ایہنے کہنا۔ اوہ کون آ؟ ہاں، کون آ؟ ہیں؟ دس بھٹی۔ برتناں دے پیر نہیں رکھنا۔ جیہڑا صبح ٹھیکہ دتا سی، آ گیا دیہاڑیدار تے ٹھیکیدار۔ اور بس ٹھیک ہے، کوئی نہیں، کوئی نہیں، ٹھیکیدار صاحب، تہاڈا کتے نہیں پیر جاندا۔ پیر تے وجنے ہی نہیں سی۔ ایہہ ٹھیکہ ایہناں نے سویر دا ماریا تے ہن پہنچے آ۔ لے آؤ، لے آؤ ایہنوں، اوہ اودھر رکھیو کتے۔ ایہہ ایتھے رکھنیاں، نکر چ کھڑیاں کرنیاں، ایتھے رکھنیاں۔ پہلاں صفائی کر لو نا۔ سلیباں ایتھے لا دیو نا آرام آرام نال۔ آہ کتھوں غلط دیہاڑیدار لبھ لیاندا؟ ایہہ غلط دیہاڑیدار تسیں کتھوں لیاندا؟ ایہہ بھا جی فری والا وے۔ ایہنوں رکھ دے لوہے چ۔ ایہہ ایویں ای آ جیہڑا کہندا فیر مینوں چاہ پانی دے دیو۔ چاہ پانی دے دیو۔ کوئی اک وی نہیں چکدا۔ ایہہ ہیلپر آ گیا، آہ پھڑا دے۔ آ پراں کر آ میں۔ آہ کھڈا ایہناں نے ڈھایا سی تے اودن تے اینا برا لگن ڈیا سی۔ ہیں؟ استاد جی، آہ سلیب کدھر کرنی جی؟ کیہڑی؟ ایہہ ٹٹ گئی اے۔ ایہہ ایداں دیاں ای آ، ایہہ ٹٹدیاں نہیں آ۔ ٹٹی ہوئی اے، ساری تڑکی اے یار، ویکھ۔ ایہنوں ایداں رکھ کے دوبارہ اتے چڑھ جا، ٹٹ گئی مینوں دس دے۔ ایہہ دوجے طرح رکھ کے مڑدی ہوندی آ، آہ ویکھ لے۔ آہ وا نا، ایہہ اتے چڑھ کھڑو۔ ٹٹی ہوئی اے۔ اتے چڑھ کے کھڑو۔ بھائی جی، ایہدے تھلے تے پوری سپورٹ اے۔ فریم ایہدے تھلے۔ ایہہ نہیں ٹٹدی ایداں۔ ایداں اگے ایداں دیاں پائیاں سی۔ اتے چھالاں ماردے۔ ٹٹیاں پائیاں۔ کبوتراں دی زندگی نوں خطرہ رہیا۔ نہیں، ایہہ دوجے طرح کریے نا، سریا ہوندا نا ایہدے وچ۔ یار، گل ایہہ آ، آہ ہن ہو گیا، اگے سیزن رہیا اپنا منی زو دا، اوہ کم نبیڑیا۔ میں حساب لایا کہ کم مکدے نہیں وڈیاں، جنے مرضی کر لو۔ آہ اوہ نبیڑیا تے ہن ایداں کماں نے شروع آ۔ ہن پچھلے 2 دن ہو گئے جٹو اٹو اٹی ہوئے آ، ٹھیک آ۔ ہن ایہہ اگلا مہینہ جیہڑا سوا مہینہ وا، اٹو اٹی رہنا آپاں۔ سیمنٹ اٹی۔ ہیں؟ سیمنٹ اٹی۔ سیمنٹ اٹی رہنا، کیونکہ اٹاں آئیاں نیں الحمدللہ۔ تے چاچا آ جوگا سوموار والے دن تے اوہ شروع ہو جانے آ اصطبل، 2 توں 3 دن لگنے آؤن نوں۔ تے اس توں بعد آ جانا وا فیر اگلے 4 دن۔ اگلے 4 دن ہو سکدا وی جٹو کے لگن اودھر، ٹھیک اے، جتھے آپاں کچن ڈھایا وا۔ فیر اپنیاں اٹاں۔ ہاں، فیر ایدھر اس پاسے آ جانا وا۔ فیر اپنیاں اٹاں آنیاں وا اگلے منڈے نوں، آہ منڈے چھڈ کے اگلے منڈے نوں آ جانیاں جیہڑیاں اٹاں منگائیاں مکاناں واسطے، 15,000 اٹاں، تے اوہ آ جانیاں تے فیر آپاں اس کم نوں لگ جانا وا۔ سو اس کر کے ہن تسیں نال نال جڑ کے رہنا وا، ویکھنا وا، صلاحواں وی آپدیاں دتی رکھیا کرو کہ اچھا کی کریے۔ ویسے سٹرکچر آپاں بنایا ہویا وا، تھوڑا جیہا صحیح جیہا ای آ، بہتا نہیں، لما چوڑا نہیں ہیگا، لما سلما کم بہتا نہیں ہیگا، نارمل آ کہ چلو یار جیہدے وچ ودھیا ودھیا سر وی جاوے تے سوہنا وی لگے۔ جیویں گیلری بناؤنی آ، روم آ، اٹیچ واش روم، اس توں بعد نال اوہدے اگے گیلری آ لمی جیہی، فیر ارلے پاسے ایس نکر چ بیٹھک آ جانی آ۔ مطلب واہوا اوہ تے فیر نال دی نال پتا لگدا رہنا۔ مینوں تے ہلے آپ نئیں ایڈا سٹرکچر دا زیادہ آئیڈیا، جیہڑا سٹرکچر دتا وا اوہ فی الحال دی گھڑی آہ ای آ۔ کر دو، کر دو صفائی۔ کر، اوہ پرے سٹ دے یار۔ ایہہ کسے پیر، جٹو، ارے آ میرا پت۔ اک منٹ، ایہہ متھے چ نہ، آہ پاسے رکھ دے۔ آہ سامان جیہڑا نا سریے چک کے اوہ پرے۔ ایہدے نک نوں لا کے بولھاں لا دینی، اوہی کم کیتا کہ اوتھوں چکی تسیں سٹ دتی۔ اک کورنر صاف کریدا، دوجا فیر گندا کر دیندا۔ کچھ نہیں ہوندا، خیر آ۔ ایہناں نوں نہ سانبھیے۔ آہ رکھ اوہدے اتے کتے۔ ایہہ وی کتے کم آ جاؤ۔ لو جی، کہندے وی مہمان آ گیا ساڈے کولے عرصے دراز بعد۔ سنا، ٹھیک اے؟ میں ٹھیک آں بھائی، توں بھل گیا ایں۔ بندے تینوں اڈیکدے، کہندے یعقوب خان ہوندا سی اکلا جنت نصیب، کدھر گیا؟ نہیں، میں ایتھے ای ہوندا ہیگا۔ ہاں جی، ساریاں دا کی حال چال آ؟ ٹھیک او؟ یار، ڈیرے والے تینوں پتا ہیگا، اوہ بس کماں کاجاں چ مصروف رہی دا۔ اج ویسے جمعہ سی۔ اج فرائیڈے آ تے اج نا یعقوب آیا فرائیڈے والے دن، ایہہ میں گیڑا ماریا وا تے ایہہ میرا خیال آ آیا وا کوئی 2، 2.5 مہینے بعد۔ ایداں ای آ؟ 2.5 کو مہینے بعد ای آیا نا؟ ہاں، تقریباً اینا کو۔ یا زیادہ کر لئیے تھوڑا جیہا۔ زیادہ ہو سکدا۔ زیادہ ہو سکدا، گھٹ نہیں، کیونکہ اودوں نہ آپاں آپ بنیا سی، نہ لان وغیرہ بنیا سی، ایداں دا کچھ نہیں سی نا بنیا۔ تے ہن آیا تے بدل گیا سارا کچھ۔ سارا کجھ بدل گیا۔ ہن وی میں آؤنا نہیں سی۔ ہاں۔ صرف نا میں دکاناں بند سی اج ساریاں۔ اچھا۔ میرا ٹائم نہیں پاس ہو رہیا سی۔ اللہ، توں ٹائم پاس کرنا ساڈے نال، ہیں؟ تے میں کہیا چلو ایدھر جانے آں۔ نالے ویسے اج میرا موڈ سی کوئی ویڈیو بناواں، ٹک ٹاک بناواں۔ اچھا۔ تے کوئی شعر و شاعری کرن دا موڈ سی۔ اللہ، شعر و شاعری، آ شعر سنا دے وچ پہلاں۔ سارے تاں سنن وی شعر۔ ایتھے نہیں سننا۔ اچھا، سنگ دا وی آ نال، ہیں؟ لو جی، کہندا، ویکھ کے نا، ماحول چال ویکھ کے کہندا میں ککڑ لے کے دینے آ، ککڑیاں۔ نہیں، اوہ میں نا ککڑیاں نہیں لے کے دینیاں، مرغے لے کے دینے آ۔ اچھا۔ میں نا دیسی مرغے بہت شوق نال کھانا۔ اچھا، ہن توں اوہ لے کے دینے آ؟ ہاں، توں پہلے ای کہیا تھا گدڑ گدڑ، میں کہیا چھوٹے گدڑ دی خیال آ، وڈا گدڑ نہ پے جاوے کتے نوں۔ نہیں، اسیں نہیں کھانے۔ ساڈا تاں کوئی، ساڈے کول ماشاءاللہ بہت پھردے، پر اسیں کھانے نہیں گے کر کے۔ اس گلوں ساڈے نوں سیف سائیڈ آ۔ میں کھانا ہیگا، مینوں کر کے دے۔ نہیں، تیری کیہڑی گل آ؟ توں بھائی فیر ایں آ، ایتھے چھڈ دے تے جدوں مڑ کے تیرا جی کروگا فیر لے جائیں، لیکن ہلے نہ دیویں۔ ہلے آلے دوالے تینوں پتا مکی چڑھی آ، ٹھیک آ؟ تے ایہہ نہ ہووے مڑ کے کہوے بھائی میرے ککڑ جو تہانوں لے کے دتے سی دیو، اسیں مڑ کے کہیے وی مکی دے وچوں لبھ لئیں جا کے۔ نہیں، مکی جدوں وڈھے وڈھے گئی آ، مہینہ اک ای آ۔ ہاں، اک مہینے بعد جدوں کنکاں بیجیاں، اودوں چھڈ دیویں۔ چھڈ دے۔ 2 مہینے پھردے رہن گے، 3 مہینے مڑ کے آودیاں پھڑ لویں۔ ایتھے اوہدے کہنا کوئی ویہلے پل جاندے آ۔ بھائی بوہا چھڈو۔ بوہا چھڈیا ای آ۔ یعقوب ایتھوں اٹھیں ماڑا جیہا یار۔ چلیے فیر۔ کیوں یعقوب؟ ہاں؟ تتلی پھڑ کے چھڈ تی اے۔ پت ارے نوں ہو جا میرا شیر، اندروں لے کے آ۔ پھٹا کڈھ لو نا یاسین، پھٹا کڈھ لے نال۔ اٹاں اودھروں ہو گئیاں، کنجیاں گئیاں تے ہن ایتھے کہندے سٹ دئیے، مڑ کے چکیاں تے جانیاں ای آ۔ آہ پھڑو۔ کنیاں پیالیاں وا؟ ہیں؟ تن کپ آ؟ پا ایہنوں ونڈا سٹ۔ بس ٹھیک آ، بہت آ۔ بہت نہیں گا۔ ہاں سیم، اک واسطے آ کہ دوواں واسطے آ؟ دوواں واسطے۔ بس ٹھیک آ، اوکے کر۔ نہیں، آہ ایہہ ونڈا اک واسطے۔ ہاں، ونڈا اک واسطے آ، کیوں؟ میں کہیا بس ٹھیک آ۔ چل، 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 جتو پا۔ چنی پھڑا کے، اوہ تتی آ۔ گرم آ۔ ٹھیک آ، not bad. ہاں، دس۔ ادھا ہون دے، ادھا حصہ۔ بس، بس، بس۔ بس ٹھیک اے، چل، چل۔ پراں ہتھ نہ مار۔ کنج دے ماڑا جیہا سارا۔ سارا کر دے گلا، سارا گلا کر دے۔ اوہ ہو جانا ٹائم۔ ہاں، بس ٹھیک اے۔ لو جی، گاواں نوں گھیو شروع کیتا وا، تیار ہو جان گیاں اندروں، اللہ خیر کرے گا۔ بس ٹھیک ہو گیا۔ دے ایہناں نوں۔ رکھ کے دے اگے ہن ماشاءاللہ۔ اوہ دوسری گاں دی ہونی مینوں لگدا، وقاص۔ ایہنے کھا لیا وا؟ ایہنوں بعد چ، ایہنوں چونا کہ اوہنوں؟ ایہنوں چو دینا۔ کیہنوں چونا پہلاں وقاص؟ ایہہ جیہڑی کھلی اے، ایہہ چو لینی پہلاں۔ ایہنوں دیو، پار رکھ کے دے۔ لو جی، کہندے یاسین ماشاءاللہ ویہلا ہو کے تے بڑے آرام سکون نال بیٹھ گیا اے۔ واہ، کیا بات آ۔ یاسین، کم نبڑ گیا الحمدللہ سارے؟ کم اج دی تاریخ جنا نبڑنا سی نبڑ گیا، باقی سارا کلیئر نہیں ہویا۔ سارا کلیئر ہوؤگا 3 دناں تک، 4 دناں تک۔ ٹھیک آ، اچی بولیا کر تھوڑا جیہا۔ بہت مٹھا بولدا میں۔ بہت زیادہ مٹھا بولدا۔ یار، میں کنفیوز ہو جانا جدوں میں اچی بولاں نا، مینوں لگدا بئی اگلے بندے نوں لگدا میں جداں آکڑ کے بولن ڈیا۔ اچھا۔ جس وجہ توں میں فیر تھوڑا جیہا نا دھیمے جیہے حساب وچ بولدا، تاکہ میری کوئی گل اگلے بندے نوں بری نہ لگ جاوے۔ نہیں، نہیں، ایہہ گل تے اچھی آ، لیکن تھوڑا جیہا فیر وی اچی بولیا کر۔ اچی ان سینس we تھوڑا جیہا کم چک کے رکھیا کر۔ ہاں۔ ٹھیک اے؟ نہیں، اگانہہ توں میں کوشش کریا کروں بئی تھوڑا جیہا حساب والیوم اچا ہووے۔ ہاں، والیوم اچا ہووے۔ ہاں، باقی یار مینوں ایہہ چیز دا ڈر رہندا بئی یار اگلے بندے نوں میری کوئی گل نہ بری لگ جاوے۔ نہیں، نہیں، بری نہیں لگدی۔ توں بڑا تیز والا جی آ۔ تے باقی ہو گیا جی، اج دا کم نبڑ گیا جی سارے۔ اج دا نبڑ گیا جی۔ لو جی، کم نبڑ گئے اپنے، کھڈا آپاں ڈھاہ لیا، اٹاں سٹ تیاں کھڈے والیاں۔ آہ ماشاءاللہ اٹاں جیہڑیاں اپنیاں گئیاں آ۔ تے سویرے نہیں، پرسوں اتوار آ؟ پرسوں ایتوار۔ ایتوار آ۔ تے اس توں بعد آ جائے گا جی مستری، فیر ہو جائے گا کم شروع۔ لیکن کل وی ہلے کم ہیگے آ، جیویں جیہڑی آپاں وڈھ لئے پٹھے، اوتھے روڑی سٹنے والی رہندی آ، کوئی دو چار کم ہور آ، نیاں پٹن والیاں رہندیاں وا، فیر پچھوں کندھاں صاف کرن والیاں رہندیاں، جتھوں پٹیاں آ نا، اوہ ایہہ کم کار رہندے آ۔ باقی انشاءاللہ ہن ملدے آں سویرے نویں ولاگ چ۔ اج دے ولاگ دے وچ سانوں دیو اجازتاں۔ کم کار الحمدللہ نبڑ گئے اج۔ تے میرا آہ 2-3 دن توں جیہڑا کم آ نا، پھیرے والا بہتا ہویا ہویا۔ میں کدے کتے جا رہیا، کدے کسے کول جا رہیا، کدے کسے کولے، تاں کر کے فیر ادھا ولاگ سیم شوٹ کردا، ادھا میں کردا۔ جدوں میں ہوندا فیر میں کر لیندا، ادروائز سیم۔ تے باقی انشاءاللہ فیر ہن گانہہ کم کار آپ وی نال کرنے پینے واہوا سارے۔ سو انشاءاللہ ہن جیہڑا مہینہ اگلا کماں کاراں دے وچ ای لنگھنا وا۔ باقی اج دے ولاگ دے وچ دیو اجازتاں، بہت سارا دھیان رکھنا، بہت سارا خیال رکھنا وا، دعاواں سانوں رکھنا وا یاد۔ دیو اجازتاں، رب راکھا۔